حلال کمائی تیرا خامد جتنی لے آ رہے ہے اندے تے اللہ دا شکر ادا کر. خدا دی قسم حلال غذا کھا کے حلال کمائی لے آئے حلال غذا کھا کے ماں اپنی چھاتی دا دودھ اپنے بچے نو پلا رہی ہے. پھر نظارہ دیکھی تیرا بچہ کس انداز نال دنیا میں زندگی گزارے گا. حضرات حلال آپ بھی کھانا ہے اپنی اولاد واسطے حلال دا انتظام کرنا ہے. ان بچہ تانتا ہوندا بچپن تو لڑک پن والا رہے ہے اجے بچے نو تو سمجھانا ہے بچہ میاں تیرے پیار دا محتاج ہے بچہ تیری محبت الفت دا محتاج ہے. ماں باپ نو چاہیے اپنے بچیاں نال محبت کرے ماں باپ نو چاہیے اپنے بچیاں نال پیار نال پیش آئے. ہر وقت بچے نو ڈانٹنا نہیں چاہیے ہر بچے ہر وقت اولاد ہے او میاں مار تاڑ نہیں رکھنی چاہیے ہر ویلے اپنی اولاد واسطے اپنی پیشانی تے غصہ ہی نہیں رکھنا چاہیے. ہم ساڑے ماحول اندر پتہ ہے کہ یہ باپ سارا دن اگر محنت کمائی کر دے مشقت کر دے کدھرے کاروبار وچ گھاٹا پہ گیا ہے یہ تے نظام قدرت دا کدی تجارت اندر فائدہ کدی تجارت اندر گھاٹا کدی نقصان ہو جاندے کدی نفع مل جاندے کدی یاراں سجنا اندر بندہ اچھی بول پیندا ہے باہر معاشرے وچ رہ کے انہوں سارے دن دا غصہ اپنے گھر والیاں تے نہیں کڈنا چاہیے. آئے جناب گھر آندیاں ہی سلام بھی نہیں بلایا اندر داخل ہوندے باپ آندیاں دروازہ زور دی توڑے ہے آندیاں دروازے تو قدم رکھ دے ہم اندی گرجدار آواز نال باپ بول دا بے ہے. خدا دی قسمیں کہیں کرا دے ایسے واقعات کہ بچے بیچارے باپ دا پتہ اینے بجے باپ نے ڈیوٹی تو آنا ہے کارخانے آنا ہے دکان تو آنا ہے بچے پہلے ہی چھپ دے پھر دینے باپ دے خوف نال باپ دے ڈر دی وجہ نال بچے گھر میں چھپ دے پھر دینے. حالاں چاہیے تیرا اپنی اولاد نال کریکے کار ایسا ہوئے تیرا پیار ہے تیری محبت ایسی ہوئے کہ بیٹے تے راواں تک دے ہون کڑی تے بیکتے ٹائم انتظارہ کر دے ہون میرے ابو دے آن دا وقت ہوئے ہے تیرا پیار ہوئے گا تے بچہ ضرور انتظار کرے گا تیری محبت ہوئے گی اپنی اولاد دے نال اولاد ضرور انتظارہ کرے گی. میرا ابو آئے تے میں اگے ود کے اپنے ابو واسطے دروازہ کھولا انتظار اولاد کرے گی. پہلے تو پیار دیویں گا محبت دیں گا اپنی اولاد نو پھر اولاد آمدی میں دروازہ کھولنا ہے. اور رب ذوالجلال دی قسم ہے جنہ ماں پیاں نے بچیاں نو پیار دیتا ہے محبت دیتی ہے اخوت دیتی ہے نا اونا کراندر تے بچے جھگڑ پیندے نے آج ابو نو پانی میں جا کے پلانا ہے آج ابو دی پیرا وچو جتی میں جا کے اتارنی ہے اوتے تے بچے ود ود کے خدمت واسطے کوشش کر دینے آندے نے آج ابو دے کپڑے میں پیش کرنے نے تو جام دے ابو نو پانی میں پلانا ہے ایک آندے ابو واسطے کھانا جو میں لے کے جانا ہے ایک کیڑے بچے کیڑی اولاد جنہ نال ماں پہ پیار پہ کر دینے باپ محبت پہ کردہ ہے. حضرات باپ نو چاہیے اولاد نال محبت کرے اولاد نال پیار نال پیش آئے باہر دے جتنے غم دکھ نے باہر چھڑ کے آ جائے تیرے
معصوم بچے دا کی گناہ ہے؟ تیری معصوم بیٹی دا تے کوئی گناہ نہیں، بیٹی تے بیٹا تے نہیں آمدا، تیرا کاروبار نہ چلے بیٹا تے نہیں آمدا، تیری فیکٹری کارخانہ نہ چلے بچے تے آمدے ہی نے۔ اللہ میرے ابو دے کاروبار وچ برکت پا دے، اے زندگی دے معاملات نے۔ اگر میرے بھائی کوئی کسے ویلے بندہ پریشانی وچ بھی ہے تے اپنی پریشانی باہر آئے کر آئے تے آندیاں بچیاں نو کلیجے نہ لائے، بچیاں دے منہ چمے، بچیاں دی مٹھے دی پچھانی تے بوسا لوے، پیار کر، اے تو تے میں ہی نہیں۔ اللہ پاک نے کی فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ۔ اللہ پاک نے نبی پاک نو میں تواڈے میرے واسطے نمونہ بنایا ہے، تواڈے میرے واسطے اللہ نے اپنے نبی نو نمونہ بنایا ہے۔ ان ویک اللہ دے پاک نبی بچیاں نال پیار بھی کیتا ہے، بچیاں نال محبتہ بھی کیتیاں نے، بچیاں دے چہریاں تے بوسے بھی دیتے نے۔ اقرا بن حابس رضی اللہ تعالیٰ عنہ ایک دن نا میرے آقا دے کول بیٹھے نے تے اللہ دے پاک نبی نے اپنے نواسے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ نو انج اپنی گودی وچ بٹھایا ہے تے آپ انہوں بوسے دے رہنے، حضرت حسن دا چہرہ چم رہنے۔ اس آبی آمدے اللہ دے نبی جی میرے تے 10 بچے نے، میں تے کدی انج نہیں چمیا، میں تے کدی سونے انج نہیں چمیا۔ آج ساڑے معاشرے اندر بھی بعض لوگ کہہ دیندے نے اگر کسے باپ نو ویکھے بچے نو کلیجے نہ لگایا، کسے باپ نو ویکھے بچے نو گود اندر بٹھایا، کسے باپ نو ویکھے بچے دے اینا پھول وگرے رخساراں تے بوسے دیم دیاں، او جیڑا آپ پیار نہیں کردا، جیڑا آپ اپنی اولاد نال محبتہ نہیں کردا، او پتہ ہے تنزیہ طور دے کی آمدہ ہے۔ تیرے گھر کوئی چرج منڈا پیدا ہوئے ہے، تیرے گھر کوئی چرج بچی آ گئی ہے، ہر ویلے چومدہ ہی رہنا ہے، ہر ویلے نہ دے نخرے پورے کرنا ہے۔ ناؤ میرے آئے پھول دیتے نہیں رب نے سنگن واسطے، پھول دیتے نہیں رب نے چمن واسطے۔ پوچھ جنہ دے کراں ویچے کھلے ہی کوئی نہیں، جنہ دے کراں ویچے بچیاں والے گلاب دے پھول نہیں کھلے، چمیلی والے بچیاں دے پھول نہیں کھلے، اونا نو پوچھنا۔ صحابی کہندہ ہے اللہ دے نبی جی میرے تے 10 بچے نے، میں تے انج نہیں پیار کردہ، میں تے انج نہیں چمدہ، تے میرے نبی نے کی فرمایا لا یرحم لا یرحم، جیڑا بندہ رحم نہیں کردہ اوندے تے بھی رحم کیتا، رحم نہیں کیتا جاندہ۔ لا یرحم لا یرحم، جیڑا رحم نہیں کردہ اوندے تے بھی رحم نہیں کیتا جاندہ۔ میرے آقا نے ایک دن اسے طرح ہی اپنے نواسے نو چم رہنے، ایک پنڈ تو بندہ دیہاتی آیا ہے، اللہ دے نبی میں تے کدی میری بھی اولاد بچے نے اساں انج کدی محبتہ پیار نہیں کیتیاں جویں تسی کر رہے ہو۔ میرے نبی نے کی فرمایا اگر تیرے دل وچوں اللہ نے رحم کڈ دیتا ہے تے میں محمد کی کرا، تو نہیں پیار کردا، تو اپنی اولاد نال محبتہ نہیں کردا، تیرے دل وچوں رب نہیں رحم نو کھچ لے آئے تے پھر میں محمد کی کرا۔ پتہ لگے اب بچیاں دے نال ماں باپ نو محبت کرنی چاہی دیئے۔ او لوگوں میرے نبی دی چھلک ویکھ لے، اپنے بچے نال محبت دی۔ 2 بیٹے تے مکے وچی فوت ہو گئے، عبداللہ تے قاسم مکے وچی فوت ہو گئے۔ میرے نبی دا تیسرا بیٹا جناب ابراہیم رضی اللہ تعالی عنہ، میرے نبی دا اے بیٹا مدینے آ کے فوت ہوئے ہے تے بچے
بچے دی عمر 18 مہینے دی ہو گئی ہے، 18 مہینے دا بچہ ہو گیا ہے۔ ابو سیف لوہار دے گھر ان دی بیوی جیڑی ہے میرے نبی دے بیٹے نو ابراہیم نو دودھ پلا رہی ہے۔ عرب اندر رواج سی بیبیاں بچیاں نو لے جاندیاں، دائیاں لے جاندیاں، پنڈاں وچ لے جا کے دودھ پلاندیاں۔ ابو سیف لوہار دی گھر والی میرے نبی دے بیٹے ابراہیم نو دودھ پہ پلاندی ہے۔ اللہ دے نبی گئے، بچہ بیمار ہے، گل محبت دی کر رہا، گل پیار دی سنا رہا نا۔ میرے نبی انجتھا تے چھوک لئے اپنے 18 مہینے بچیاں نو، نہ کور کور کے ویکھیا کر بیٹے وال، نہ میاں سخت آوازہ نل بلایا کر بیٹیاں نو، پیار دے محبت دے نہ پھلا نو، اے نہ نرم گوشیاں نو پیار دے دے۔ میرے نبی نے انج ہتھا تے چکیا ہوئے ہے، بیٹے ابراہیم نو ہتھا تے چکیا ہے، 18 مہینے دا بیٹا ہے تے اللہ دے نبی دے ہتھا دے وچی موت دا سنے آ گیا ہے۔ اے بچہ فوت ہو گیا ہے، ہتھا وچ بچہ اللہ نو پیارا ہو گیا ہے۔ گل محبت ہی ہے تے میرے نبی دی اکھاں وچوں چھم چھم آنسو ڈگن لگ پینے، بچے دی موت دا منظر ویکھ کے تے اللہ دے نبی رون لگ پینے۔ پیار جو بڑا ہے، محبت بڑی ہے تے میرے آقا رون لگ پینے، اکھاں وچوں آنسو ڈگن لگ پینے۔ تے صحابی کول کھلوتا ہے، آندہ ہے اللہ دے نبی جی سانو تے منع کر دے اور رونا نہیں چاہی دا، تے آج ابراہیم فوت ہوئے ہے تے سونے آپ رو لگ پے ہو۔ تے میرے آقا نے فرمایا میرے صحابہ اکھاں دا رونا صبر دے خلاف نہیں دے، اکھاں دا رونا اے تے صبر دے خلاف نہیں۔ تے میں پھر کیوں نہ کہواں نبی کیوں نہ روندا، جے میرے بچے واسطے میرا دل ہے، تیرے بچے واسطے تیرا دل ہے۔ آج میرے بچے نو ذرا تکلیف آ جائے، میرے بیٹے نو ذرا دکھ آ جائے تے میں نو آرام دیاں نیندہ بھول جاندیاں نے، تیرے گھر تیرے بچے نو ذرا تکلیف آ جائے، چوٹ آ جائے، تیریاں آرام دیاں کڑیاں مک جاندیاں نے۔ تے یار دل تے رب نے میرے محمد دے سینے وچ بھی رکھے آئے، اس دل اندر پھر محبت رب نے اولاد دیاں کنیاں پائیاں، اکھاں دے آنسو ڈول رہنے، پر میرے نبی اس موقع تے زبان وچوں کوئی ایسا جملہ نہیں بولیا جیڑا صبر دے بھی خلاف ہوئے۔ آخر قبر وچ بھی بچے نو رکھے آئے تے آخری ویلا ہے، کنی کو محبت ہوئے گی، پیار ہوئے گا۔ میرے نبی نو اپنے پیارے ابراہیم پتر دینا آخری ویلا قبر وچ رکھن لگے نے، تے آقا فرماتے نے مینوں ذرا میرے ابراہیم دا موہی وکھا دیو، مینوں ذرا میرے ابراہیم دا چہرہ ہی وکھا دیو۔ پھر اکھاں ڈول جاندیاں نے تے میرے آقا گھر آئے تے ابراہیم دی ماں ماریا گتھیا بھی رو رہی ہے۔ 18 مہینے دا بچہ جدو گودی وچوں جدا ہو جاندا ہے، اکھاں تو دور ہو جاندا ہے تے او پھر ماواں نوں ہی پتہ ہے، ماواں دے دلاں دیاں بہاراں رب ہی جاندا ہے۔ میں پہلے آکھیا اولاد دیاں محبتاں دا اونوں کی پتہ ہے، جن دے کر اولاد دے پھول ہی نہیں کھلے، اولاد دے پیار دا انہوں بھلا کی پتہ ہے، جنہیں اولاد دا چہرہ ہسدا ویکھیا ہی کوئی نہیں۔ تے میرے آقا تشریف لے آئے تے حضرت ابراہیم دی ماں رو رہی ہے تے آقا فرماندے نے اے ابراہیم دی ماں ہے، پریشان نہ ہو، صبر کر جا، 18 مہینے دا بیٹا دنیا تو چل
چلا گیا ہے تے تیرے بیٹے نے اجے دودھ دی مدت بھی پوری نہیں کی دی تے ماریا قبطیہ نو میرے آقا فرماندے نے اے میرے ابراہیم دی ماں پریشان نہ ہو، میرا تیرا بیٹا ابراہیم رب دی جنت میں چلا گیا ہے تے اللہ نے جنت اندر ایک دائی مقرر کر دیتی ہے جڑے ساڈے بیٹے نو دودھ پہ پلاندی ہے۔